میڈیکلی بہت کم کیتا ہے۔ تہاڈی بھرپور تالیاں وچ میں ملتمس ہاں ڈاکٹر فیصل جپا ہوراں نوں کہ اوہ تشریف لے آون اور گلاں باتاں وی اوہناں سنائیاں نیں اگے مذاکرے چ وی، تے ہن سانوں اوہ شاعری سناون۔ جناب ڈاکٹر فیصل جپا صاحب۔ اپنے پیسے کنٹرول لین دے۔ مہر جعفر صاحب، نکے نکے ہاسے تے اخروٹ کھیڈدے ودیے۔ ہک بندہ آ گیا جیہڑا ساتھوں ڈھیر وڈا، ساتھوں دوہری عمر دا۔ اوہ آ کے ترلے کرے بھئی مینوں وی نال کھڈا لو۔ اساں آکھیا بس اسیں تینوں نہیں کھڈیندے بھائیا۔ اوہ اخیری اس گل تے آ گیا بھئی میری پوری ہک ہڑپی ڈھانہ پچھاں رکھ لو تے مینوں مڑ وی کھڈا لو۔ اساں اوہنوں آکھیا، یار توں اپنے جیڈے نال جا کے کھیڈ۔ آکھے اوہ اپنے جیڈے میتھوں جت لیندے نیں۔ گل ایہہ، میں دوستاں نوں دساں کہ میں اپنے آپ نوں شاعر کدے وی کلیم نہیں کیتا۔ مینوں زندگی چ نا پنجابی پرچار نے پہلی واری بطور شاعر مشاعرے چ بہایا ہے تے صرف رائے محمد خان ناصر صاحب پچھے رہ گئے، ہن مینوں سد لیا نے۔ اوہ مینوں اپنے جیڈے چ کوئی نہیں پڑھن دیندا، تسی مینوں ایڈا لیٹ سد لیا۔ بہرحال جی، مہر صادق صاحب، یا تاں سر تے پگ نہ ہووے، یا تے سر تے پگ نہ ہووے، یا مڑ بندہ ٹھگ نہ ہووے۔ یا تے سر تے پگ نہ ہووے، یا مڑ بندہ ٹھگ نہ ہووے۔ چاچا صادق، ایہہ ڈپھا لے کے کون آؤندا ہے؟ ڈپھا لے کے کون آؤندا ہے جے چلھے چ اگ نہ ہووے؟ سجن چنگا ہکو بہوں ہے، سجن چنگا ہکو بہوں ہے، بے لجیاں دا وگ نہ ہووے۔ ہک شعر جیہڑا میرا نصب العین وی ہے کہ کہیں توں یاری ٹھگ نہیں رکھی، کہیں توں یاری ٹھگ نہیں رکھی۔ جیہڑے لوک مینوں واقعی جاندے نیں، کہیں توں یاری ٹھگ نہیں رکھی، مانگویں چلھ توں اگ نہیں رکھی، اپنی بال کے سیکدا پھردا، ایویں سر تے پگ نہیں رکھی۔ چھورا جپ جپ کر، میرا وی دل کردا پیا۔ چاواں نال کرے نا۔ اک اگے میری واری لیٹ آئی، اک توں راہ ماری کھڑوتا۔ چا چا پتر۔ میرا دل کردا پیا کجھ پیغام دے۔ اے لے میرے پتر۔ رہ صاحب، آ جا تینوں دھپ سکاواں، نال سکاواں پاسے۔ آ جا تینوں دھپ سکاواں، نال سکاواں پاسے۔ مڑ میں کلیاں بہہ کے ویکھاں جسیوں پھٹدے ہاسے۔ آ جا تینوں دھپ سکاواں، نال سکاواں پاسے۔ مڑ میں کلیاں بہہ کے ویکھاں جسیوں پھٹدے ہاسے۔ تے لوکی رس ملائیاں کھاندے، منہ جو مٹھا کرنا۔ لوکی رس ملائیاں کھاندے، منہ جو مٹھا کرنا، تیتھوں رس منگیندے ڈٹھے لڈو پیڑ پتاسے۔ تیتھوں رس منگیندے ڈٹھے لڈو پیڑ پتاسے۔ میں دیس پنجاب دا جما جایا، نال پنجابی عشق ہے مینوں۔ میں دیس پنجاب دا جما جایا، نال پنجابی عشق ہے مینوں۔ ٹپے ماہیے ڈھولے گاون، جھمر نال عشق ہے مینوں۔ ٹپے ماہیے ڈھولے گاون، جھمر نال عشق ہے مینوں۔ ایویں تے نہیں فیصل جپا سورڑے دیس تے گاندا پھردا۔ ایہہ دھرتی اے ماواں ورگی، ماں دے نال عشق اے مینوں۔ اک دوہڑا نویں سال تے لکھیا گیا ای تے سن قاصد کوئی نروار دساں، توں وی ٹکر گیا ایں اج ربی۔ سن قاصد کوئی نروار دساں، توں وی ٹکر گیا ایں اج ربی۔ نسوں فیصل کہیں تے تک پوندی، کیڈی سوچ سچیندا اے کبی۔ تے ساری عمر دی عادت لئی وتے، سجی ویکھ مریندا ای کھبی۔ 25 مک گئے لارے نہیں مکے، ہن چڑھ گئے 2026۔ دو بولیاں کہ جد سریوں دیاں گندلاں توڑاں، جد سریوں دیاں گندلاں توڑاں، وچوں تیری یاد سمدی۔ کہ رائے صاحب، اسیں نیتیاں نفل نمازاں، اساں نیتیاں نفل نمازاں وے تیرے ول منہ کر کے۔ جٹی بھر کے ڈھاکے دھریا، حافظ نعمان، جٹی بھر کے ڈھاکے دھریا، گھڑے دے نصیب جاگ پئے۔ ہک ٹپا، کیونکہ ٹپا اج دی نشست دا کیتا ہی کوئی نہیں میرے خیال ہے۔ رائے صاحب اجے آنا۔ آساں، آساں، آساں۔ آساں، آساں، آساں۔ جے گلی وچوں یار گزرے، توا چھڈ کے بوہے اگے بہساں، جے گلی وچوں یار گزرے۔ بہت شکریہ۔ واہ۔